السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ یہ کچھ لا یار ہے بیس کم کا ٹربل وداس بریک کا ما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ یہ کچھ لا بسم اللہ الرحمن الرحیم۔ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ہر پڑھو درود حضور اللہ شاہی خود فرما دیتا ممی پڑھا ملائک بھی ہیں پردے انہیں وچ قرآن فرما دیتا انہوں پتا سی کئیاں نہیں پڑھنا تائیوں ویچ نماز دے پا دیتا۔ ایسا تھوڑے نا منہ ادھر مکار سو میرے وہ بھی تھوڑے ادھر ذرا دوروں باز کچیا ترہ میک میں ایتھو بول دا دو باز نہیں کچیا۔ انہیں ڈبے لگے نے آواز دوروں کچنی چاہیے بس ٹھیک۔ جدو میں ادھا اشارہ کرا درود پاک دی آواز گونجے۔ ہاں درود پاک اتنا بڑا وظیفہ ہے کہ اللہ دے حبیب نے فرمایا میری ذات تے درود پڑھو اللہ بن منگیاں سب کچھ عطا کر دیں۔ ساڑھے پنجاب دے اندر رواج چل پہ ہے، سندھ چل پہ ہے، تویزاں لے کل جاندے جی میرا کام نہیں چل دا، وہ جی میری دکان نہیں چل دا، وہ جی میری زمیندارہ نہیں چل دا، وہ اندھا 5000 مینو پڑھا تیرا چلے نہ چلے میرا چل گیا۔ سوات تے تا دو تاڑھا کام چلا کے تو پھر آکھے بھی انہوں مینو بھی دو جے پہلو انہیں مانگلے تو سمجھو کھاتا ککھ نہیں۔ یہ سب دکانداری کئی بندے ہیں جی میں گلے جی تویت رکھنا ہے، میں دکان دے شٹر نہ پتر لیٹ پانک، میں دکان دے شٹر نہ لونا ہے، میں جناب تویز رکھنا ہے، میں کہا دے اے گلے جی برکت رہیں دی تو میں وہ پاکستان دے گلے چی نہیں رکھ لیں دے۔ ساڑھا وزیر اعظم جو ملک مانگدا پھر دے بولو ہو تو میں وہ گلے چی رکھ لئیے تو ساڑھا قرضہ تو اتر جاوے نا۔ میں نے ایک بندہ دا جی ساڑھی چوری ہو گئی، میں ایک تویز آلے کل گیا جی وہ اندھا جی ٹریکٹر تیرا لب جو تو 50,000 مینو پھڑا تو میں کہا انہوں کہتے انہوں لاکھ دیتا 5 لاکھ دا ٹریکٹر 4 پھڑا تے انہوں پتا جتے گا جاگے بیچنا تو 50,000 بات لے لا۔ میری تے لوکاں نو سدھیاں گلاں ہوندیاں نے، پیغام ہوندا لوکاں واسطے ایتھے چلے میرے بچے ایتھے چلے۔ ہاں جی ایتھے ٹھیک جتنا میرا پیغام ہوندا ہے سادہ زبان چوندا ہے، میں مولویاں واقعوں لوکاں نو علم نہیں چاڑتا کیونکہ لوکی مولوی دا علم ویکھن نہیں ہوندے اپنے دل دی دنیا سدھی کراون ہوندے۔ ہاں کئی مولویوں نو عادت ہوندی ہے او عربی بولی جان گے
وہ چلیا عربی تے رات توتے نوں وی سکھائی تے اونوں وی آ جاندی زبان تے گل اپنی مادری زبان چ کسے نوں دین سمجھاؤنا کہ انہاں بڈھیاں نوں وی سمجھ آوے اے جڑے اگے بیٹھے نے تائے اور یہ تائے بڑے اللہ جاندہ پہنچے نے یہ قبراں چ وی تاش کھیڈن لگ پیندے ایڈی امتری قوم ہے یہ بڈھے بابے ویلے جناب قبراں چ بیٹھ کے تاش کھیڈن لگ پیندے نے 12 ٹہنی کھڈی کھڈا کھیڈ دے کیوں جی ہاں جی گیٹیاں کھیڈ دے حالانکہ نہ بڈھیاں نوں چاہیے قبرستان چ قطن وی یہ کام نہیں کرنا چاہیے حضور نے فرمایا قبراں تے موت یاد کرنے واسطے تے قبراں دے وچ تے کام کرنا نہیں چاہیے چلیا جے موت آ گئی حضور نے فرمایا جس حالت چ مرے گا اس سے حالت چ ٹھایا جائے یہ تاش کھیڈ دیاں رات موت آ گئی سویرے لوگ آکھنا کل تے ہی تاش کھیڈ دے پیسے پھر گواہی پے گئی نا فساؤن والی کئی بندے بہت ہوندے نے گواہی پیندی ہے یار میں بابا جی خرشید نوں شیخ صاحب نوں راتی اوتھے تہجدی اذان پڑھدا ویکھیا سی سویرے تے میں اودی بانگ سنی سی گواہیاں پے جاندیاں نا گواہی چنگی پوایا کرو اس واسطے انہاں دے مگر نہ جاؤ کوئی آندا جی میری مجھ نہیں ملدی میں تانوں پیکج دستا ہے ایڑے منڈے آئے نے جڑے آندے نے جے میری مرضی دی شادی نہ ہوئی میں چوہے مار گولیاں کھا لینی اوے امترے تساں کیوں کھانیاں تسی درود پڑھو اللہ تہاڈی مرضی دی شادی کرا دے درود پاک پڑھیا کرو بن منگیا اللہ سب کچھ عطا کرتا ہاں جی درود پاک اپنی زبان درود ایک ایسی عبادت ہے ذرا دھیان کرے کچھ درود ایک ایسی عبادت ہے کہ بیرو نماز پڑھی ہے کوئی پتہ نہیں قبول ہے کہ نہیں حج کیتا ہے کوئی پتہ نہیں قبول ہے کہ نہیں زکات دیتی ہے کوئی پتہ نہیں قبول ہے کہ نہیں مگر درود پاک ایک ایسی عبادت ہے ادھروں منہ کڈیے تے اللہ اس سے قبول کر لیندا ہے اور فرشتے درود اوتھے لے کے جاندے نے جتھے نبی کریم موجود نے گنبد خضرا تے فرشتے درود لے جاندے اللہ نے کہا سونیا تینوں گلی گلی آن دی لوڑ نہیں اسا فرشتے جو نوکری چ رکھے نے گنبد خضرا دے وچ حضور آرام فرما جنت دے ٹکڑے تے حضور دا مانا ہے جدے کول حاضر ہوئیے تے 70,000 فرشتے ڈائریکٹ روز اتر رہے نے درود پڑھ کے واپس جاندے قیامت تک وہ دی واری نہیں آئے گی اینے اللہ دے فرشتے تے تسی جدو ایتھے درود پڑھ دے ہو نا مبارک پور چ احمد پور چ ہاں جدو تسی ایتھے درود پڑھ دے ہو نا تے فرشتے اس والے چک کے تے مصطفیٰ دی بارگاہ پیش کر دے موسم خراب بھی ہوئے فلائٹ کینسل نہیں ہوندی ہاں جو جا مرضی موسم ہوئے تسی یہ تو درود زبان تو کڑنا ہے تے فرشتیاں چک کے تے ٹی سی ایس او سی ایس دی لوڑ ہی نہیں پیسے بھی نہیں لگنے ڈریوری مفتی ہو جائے مفت جتھے مصطفیٰ تشریف فرمائے وہ پتہ کیڑی جگہ خانہ کعبہ بڑا سونا ہے پر وہ جنت دا ٹکڑا کوئی نہیں ایک کجرے اسود جنت دا پتھر ہے گاؤں دے وچ بیت المقدس مسجد اقصی بڑی سونی پر اتھے جنت دا ٹکڑا کوئی نہیں پوری دنیا دیاں مسجداں سونیاں نے ہر جنت دا ٹکڑا تینوں ویکھنا ہوئے جنت ویکھنی ہوئے مدینے جانا پینا ہے آمنہ دے لال دا حجرہ ہی جنت دا ٹکڑا ہے جنت ویکھنی تے مدینے جانا پینا جنت دا ٹکڑا تینوں دنیا تے کتے نہیں ملے گا او فاطمہ دے بابے دا گھر ملے گا نبی دے منبر ملے گا منبر تو لے کے جنی جگہ ریاض الجنہ دا ٹکڑا ملے گا اے جنت دا ٹکڑا مگر اسی لوگ سمجھ دے ہن میں جدوں ہاتھ اشارہ کراں تے جے درود پاک دی چھل میرے تک آئے گی تے میں بولنا نہیں تے میں کی میں تے آ گیا مولوی جدوں آ جائے گل مک جاندی حاضری لگ جاندی جے تسی بولو گے تو میں بولنا ہاں جدو میں اشارہ کراں تے درود پاک دی چھل آوے اللہم صلی علی محمد وعلی آل محمد سارے بولنا صلی اللہ سارا دن تسی اپنی برادری لی بول دے جے پہنا پڑھاواں لی بول لے چلیا میرے نبی لی بول میرا نبی تیرے لی ادوں بولے گا جدو قیامت نو تیرے واسطے کوئی نہیں بولے گا ہاں جی تے اینا مجمع سی قسمیں
ਜਿਵੇਂ ਸੱਸ ਦੇ ਘਰ ਐ ਟੈਨਸ਼ਨ ਹੋ ਕੇ ਬੋਲਦੇ ਜੇ ਸਹੁਰੇ ਜਾਓ ਤਾਂ ਕਿੰਨੇ ਟੈਨਸ਼ਨ ਹੋ ਕੇ ਬੋਲਦੇ ਬੜੀ ਐ ਉਰਦੂ ਮਾਰਨਗੇ ਵੀ ਪਤਾ ਲੱਗੇ ਜਵਾਈ ਪੜਿਆ ਲਿਖਿਆ ਹੈ ਤੇ ਇੱਥੇ ਦੇ ਤੁਸੀਂ ਹਜ਼ੂਰ ਦਾ ਮੇਲ ਆਏ ਅੱਲਾ ਰਸੂਲ ਦਾ ਮੇਲ ਹੈ ਕਿਸੇ ਦਾ ਮੇਲ ਨਹੀਂ ਐ ਜਿੰਨੇ ਪ੍ਰਾਹੁਣੇ ਬੈਠੇ ਨੇ ਬੋਲੋ ਵੀ ਕਿਹਦਾ ਮੇਲ ਇਹ ਅੱਲਾ ਰਸੂਲ ਦਾ ਮੇਲ ਹੁਣ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਜਨਾਬ ਜੀ ਆਵਾਜ਼ ਆਵੇਗੀ ਨਾ ਮੈਨੂੰ ਫਿਰ ਮੈਂ ਗੱਲ ਕਰਨੀ ਦਰੂਦ पाक तो बिना नहीं मैं तकरीर शुरू करदा मेरा ईमान है दरूद पाक पढ़ने वाले बंदे नूं घाटा कोई नहीं जी फ्रंट वाले एक तुहानूं मैं रायत देना जिदा जिदा नबी उन्हें पढ़ना ते मां दे दुध दी ताकत ना पढ़ना जे ते डब्बे वाले डोंट वरी इफ यू डोंट माइंड गुस्सा ना करना डब्बे वाला नाम भी बोले मैनूं कोई गुस्सा नहीं ते मां दे दुध वाला कोई बंदा चुप ना रहे ते आवाज मेरे को ठक कर दी वजे हाँ मिल के प्यार ना जरा सुरूर आए हाँ जिन्ने बैठे जना आवाज आवे अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आले मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आले इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आले मुहम्मद मा बारकता अला इब्राहीम व अला आले इब्राहीम इन्नका हमीदुम मजीद। मौजूद सामीन हज़रात सुनने वाली मेरी आवाज़ बिल एहतराम माओ और बहनों हर किस्म दी हम्द सना अल्लाह वहदहू ला शरीक दी ज़ाते पाक वास्ते है। दुरूद सलाम ताजदार मदीना सुरकल वसीना साकी कौसर शाफी मक्सर आदि रहबर नबीउल क़िबलतैन सय्यदुल आरिफीन शफीउल मुज़निबीन मंबा रुश्द हदायत महबूब रब्बुल मशरिक़ैन व रब्बुल मग़रिबैन जद्दुल हसनी वल हुसैन मौलाना मौला सकलैन अबील कासिम मुहम्मद इब्ने अब्दुल्लाह सब कह दो सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी ज़ात ग्रामी ते अनगिनत ला तादाद रिद रात लो ज़्यादा पानी दे कतरात लो ज़्यादा दरख्तां दे पत्तियां लो ज़्यादा बल्कि पूरी कायनात दी जानदार चीज़ां दे सांस नालों ज़्यादा दुरूद सलाम सब कह दो आमीन। मेरे भाई अजमल साहब अकरम साहब इन्होंने अपने वालिद मोहतरम दी याद अंदर भाई असलम साहब अमजद साहब और दोस्त अहबाब रिश्तेदार इन्होंने मैं दुआ करना है अल्लाह जिन्ने अजीज दुनिया तो चले गए कब्रां नूं जन्नत दा भाग बनाए और जितने तुसी अहबाब कारोबार छोड़ के इत्थे पहुंचे हो अल्लाह निजात दा ज़रिया बना अल्लाह लेखे ला के क़यामत नूं निजात दा ज़रिया बना। अर्ज़ करना चाह रहा मेरे इमामुल अंबिया दा कलमा पढ़ने वाले मेरे रब्बे करीम ने फरमाया वदुहा दे चरे वाले वल्लैल दियां जुल्फां वाले माज़ात दे काजर वाले हाल मुसा दे सीने वाले सिराज मुनीर दे चरे वाले बदर मुनीर दे मकाम वाले हामिद दे कुनल वाले ताहा दी शान वाले मुजम्मल दी कमली वाले मुदस्सर दी चादर के सोन वाले हमारा मैता रमैता वलाकिन अल्लाह अरमा दे देने पाक वाले वमा यंतिक वल हवादियां पाक दुनिया वाले कदन रात कल्लुबा वजे का समा दे चरे वाले यासीन वल कुरानिल हकीम दे ताज वाले हे कमली वाले सोने महबूबा फरमा जी रब्बे जलील हुक्म किए अजीजा ने मन हजरत इमाम आली मुकाम दे नाना पाक नु मानने वालो मेरे मदनी ताजदार दा कलमा पढ़ने वाले मुबरे सादक नबी दा प्यार लेके बैठने वाले अर्ज करना चाह रहा मैं इमामुल अंबिया दा कलमा पढ़ने वाले मेरे कमली वाले महबूब नु मानने वालो अहमद मुस्तफा मुहम्मद मुस्तफा नु मानने वालो हमें गल्ला ना करया कर हमें शिकवे ना करया कर कि मापियां दे गिले करना में मापे ते पुत्रां नूं पालन दे भुखे
ਮਾਪੇ ਤੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਜਵਾਨ ਕਰਨ ਦੇ ਭੁੱਖੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਕਦ ਮਾਂ ਪੁੱਤਰ ਜੰਮੇ ਕਦ ਜਵਾਨ ਹੋਵੇ ਸੁਖ ਨਸੀਬਾਂ ਨਾ ਮਿਲਦੇ ਨੇ। अर्ज करना चाह रहा अजीज़ा ने मन हजरत इमाम आली मुकाम दे नाना पाक नूं मानने वालों मेरे मदनी ताजदार दा कलमा पढ़न वाले अर्ज करना चाह रहा मैं आ वेखना जरा ध्यान नाल मेरे कमली वाले महबूब दी आमद आमद शाह अब्दुल अजीज मुहद्दिस दैलवी लिखदे ने सफेद रंग दी उन्नी कमल दे अंदर जेड़े दाइयां कमली वालों लैके आईयां ने मामला ने चेहरे तो नकाब हटाया सजदा दियां अखां चों नारां जारी हो गईयां हजारों के तारा सुबर से नहीं दाइयां दियां नियामना मावा पुत्र जम्मन ते पुल पुल पार हुंदियां ने तेरे आंसू दे गमी दा इजहार करदे पै ने हरमानी दाइयो तानू की दसाओ अगर जे बाबे मर जान भैणां यतीम पाल लैंदियां ने अगर जे बाबे मर जान भरा यतीम पाल लैंदे ने मगर इहदे नाल के जम्मन वाला वीर भी कोई नहीं ते भैण भी कोई नहीं हो मिट गए नक्शे कदम अमीर दे मैनू वेला आवे खावन वेख घरां नूं जंदरे लगे मेरियां अखियां लाए सावन ओ डिगर वेले जद कुड़ियां आपो अपने वीर खडावन बाइयां मोई समझ के मैथों अपने वीर लकावन शाला मरन न वीर किसे दे ते ना होन न मानिया बहना जिस बैन दा वीर न कोई उसकी दुनिया तो नैना अल्लाह ते धुप नहीं सकदा ते सजा खबे नूं तोंदा ओ वीरा बाज मोहम्मद बख्शा कौन किसे नूं रोंदा अल्लाह ते धुप नहीं सकदा ते सजा खबे नूं तोंदा ओ वीरा बाज मुहम्मद बख्शा कौन किसे नूं रोंदा मेला मेलियां दा यारां बेलियां दा नबी पीर वाले इमाम ज़ादे संग छड्ड के ने यारां बेलियां दा एक दिन असां भी मदनी टुर जाना कुंडा मार के इना हवेलियां दा कोई बन गया रौनक पखियां दी कोई छोड़ के शीश महल चले आ कोई पलिया नास्ते नखरियां विच कोई रेत गरम दे थल चले आ कोई भुल गया मकसद आवन दा कोई करके मकसद हल चले आ छड़ मदनी गल्लां की करिए इत्थे सारा जग मुसाफर कोई अज चलिया कोई कल चलिया मियां साहब फरमांदे ने अर्ज करना पास कर मियां मुहम्मद बख्शा मोड़ कलम दा कोड़ा वो दुनिया दे काम ते मुकने नहीं ते वर्का रह गया थोड़ा भाई अजमल उनी ते जवान ने मैं तेनू अपनी गल सुना देना असी 5 भरा 3 भैन हर एक दियां भी बाबे खुशियां नहीं देखियां मैं अज भी अपने बाबे दी कबर ते जावां पिता पानी हुंदा कलेजा पाड़ियां बाबा काश जिंदा हुंदा ते वेखदा तेरे पुत्र नूं अल्लाह ने की शाना दित्तियां ने उदन मैं 5000 पुलिस अफसर नूं खिताब करन गया लोको लाहौर दे अंदर ते मैं देखदा पिया सा दिल च ख्याल आ गया मापे ते पुत्रां नूं पालन दे बुके मापे ते पुत्रां नूं जवान करन दे बुके हुंदे ने कद मां पुत्र जम्मी कद जवान होवे सुख नसीबां ना मिलदे ने मापे ते पुत्रां नूं पालन दे बुके मैं अज भी अपने बाबे दी कबर ते जावां शेर पढ़ लाउना मिट्टी फड़ के इत्थे चन्न मनवर सूरतां देंदे कबरी पाक ऐ मेरा रंग ते इन्ना साफ नहीं मेरे बाबे दा 10 गुना मेरे तो ज्यादा रंग सोना पर जदों मैं कबर दी मिट्टी पढ़ लाउना शेर पढ़ लाउना इत्थे चन्न मनवर सूरतां देंदे कबरी पाक इत्थे रंडियां होण सुहागना अजे मनो नी लथा चा इत्थे गाने बनन वालियां मारन रो रोटा इत्थे बंदे आ परौना तू आया
ਪਰੌਣਿਆਂ ਨੂੰ ਜਾਣਾ ਪੈਂਦਾ ਏ ਇੱਥੇ ਕਿਸੇ ਵੀ ਨਾ ਪੱਕਾ ਡੇਰਾ ਲਾਇਆ اس دل نو میں بڑا سمجھایا پہلا ہتھاں نالے کنبہ دفنایا پرونیاں نو جان پیندا اے پوچھی انہاں ماواں کولوں انہاں دا کی حال اے ٹر گیا جنہاں کولوں گبرو جوان انہاں ماواں وی دکھ سن لایا پرونیاں نو جان پیندا اے پوچھی انہاں یتیماں کولوں انہاں دا کی حال اے ٹر گیا جنہاں کولوں پیارا بھائی باپ انہاں یتیماں وی دکھ سن لایا پرونیاں نو سلا یتیماں وی دکھ سن لایا پرونیاں نو جان پیندا اے ایتھے بندیا پرونا اے تو آیا پرونیاں نو جان پیندا اے اللہ جاندا اے ایتھے چند منور صورتاں دیندے قبری پا ایتھے رنڈیاں ہون سہاگنا ہجے منو نہیں لتھا چاہ لوگو بندہ ایک دن مرد ہے بیوہ عورت روز مردی تے روز جیوندی بندہ ایک دن مرد ہے بیوہ عورت روز مردی تے روز جیوندی ہے ایتھے چند منور صورتاں دیندے قبری پا ایتھے رنڈیاں ہون سہاگنا ہجے منو نہیں لتھا چاہ ایتھے گانے بنن والیاں مارن رو رو ٹا عرض کرنا چاہ رہا میں لبے کریں گا بہاراں ننے ننے مسوم گالنا لائے نہیں عرض کرنا چاہ رہا ذرا تیان میرے وال میرے کمنی والے محبوب نو ماننے والوں مصطفیٰ دا کلمہ پڑھنے والوں میرے نبی کریم نو ماننے والوں عرض کرنا چاہ رہا سرکار مدینہ روکل وسیلہ نو ماننے والوں میرے کمنی والے محبوب دا کلمہ پڑھنے والوں آج دیاں لاداں دیاں نہیں مہینہ دے کر شرم نہیں آئی پانچ پرا کھان والے پانچ پہنا کھان والیاں ایک بابا کماؤن والا ایک اممہ پکاؤن والی بابا کماؤن دا نہیں تھک دو اممہ پکاؤن دی نہیں آک دے کتے تیرے کالج دیاں فکراؤں کتے تیرے سکول دیاں فکراؤں کتے تیری منگنی دیاں فکراؤں کتے تیری شادی دیاں فکراؤں ایک بابا تے فکر ہزاراؤں بابا کماؤن دا نہیں تھک دو اممہ پکاؤن دی نہیں آک دے آج پانچ پتر کماؤن والے آندے مہینہ دے کر میں کروڑ پکے تقریر کرن گیا میلسی وال ایک بابا اٹھ کے رون لگ پیا میں کہا بابا کیوں رونا میں آندہ پتر نہ بچیاں دیاں گلاں نہ کر اج گلیاں دے ککھ پارے اسی گلیاں دے ککھاں تو بھی ہولے او جو بابا بڑھا ہوئے نوکر سارے کردہ سارا ٹبر اے ہوئی کہندہ بابا کیوں نہیں مردہ ساری عمر میں آٹا گنیاں لکھاں کیتے پیڑے گئی جوانی مڑ آیا بڑا پا ہن کوئی نہیں لگدا نیڑے ویرو پرا گیا تے کرنے بڑے سوکھے نہیں پہنا گیا تے کرنے بڑے سوکھے نہیں بیلیاں کے حد کرنے بڑے سوکے نہیں ہر جنہ ہتھاں تے انج کیتا ہوئے ہونا جمعیاں کے انج کرنے بڑے اوکے ہونے نے دعا کریا کر ربا خشنو لاتا متاج نہ کری کتے گزر مطابق وے بہت مشکل جنہ بادشاہی وے کی ہوئے فقیری ویکنی بڑی اوکھی ہوندی ہے
लोको पुत्रां दी मुताजगी ना मोया चो ना जिउंदियां चो छड़ दिए किते गुजर मुताबिक में बहुत मुश्किल किते अगे वरतान दई जाना है ना देवे ते चांदे दे छाप ही नहीं किते सोना हंडान दई जाना है किते गल च पाटियां लीरा ने किते रेशम हंडान दई जाना है दिल करे पैगंबर नू रोग लावे तंदुरुस्ती पैराउन दई जाना है देखे यूसुफ नु ताज पैगंबरी दा तख्त मिस्र दे उत्ते बैठा देना है इको ही वाले अंगूरां दे कुछ मिठे ने कुछ खट्टे ने किते अगले ढंग दी जुड़दी नहीं कई देंदे फिरदे छट्टे ने कई पीरी विच जवान दिसन कई विच जवानी बुढ़े ने किते चेहरे चो करदे ने किते रंगे रहिंदे उड्डे ने सही मारे हुए नसीबां दे कोई बहुते करमां वाले ने किते सोना ही सोना सोना है किते कन्ना च पाउन वाले ने किते लस्सी पीनू लभदी नहीं कईयां कुत्ते दुधी पाले ने किते गमां तो छुट्टी मिलदी नहीं कई खुशियां दे विच अट्टे ने है कोई वाले अंगूरां दी कुछ मिठे ने कुछ खट्टे ने वाह मौला तेरियां कुदरतां दे क्या सोने नक्शे कट्टे ने इको मां दियां तियां इको बाप दे पुत्र एक कोल कोठियां कारम एक कोल साइकिल भी नहीं एक मरब्बियां दा मालक एक कोल सिर लकाउन जोगा कुल्ला भी नहीं किते तेरे कॉलेज दियां फिक्रां किते तेरे स्कूल दियां फिक्रां किते तेरी मंगनी दियां फिक्रां किते तेरी शादी दियां फिक्रां किते तेरे जेवर दियां फिक्रां किते तेरे दाखले दियां फिक्रां ए चिट्टे एवें नहीं आ जांदे ए सिर गंजे एवें नहीं हो जांदे ए मापियां दे मत्थियां ते वट एवें नहीं पै जांदे किते तेरे कॉलेज दियां फिक्रां किते तेरी मंगनी दियां फिक्रां किते तेरी शादी दियां फिक्रां किते तेरे जेवर दियां फिक्रां वाह रब्बा तेरे करम नवाजे क्या बाप नूं जिगरे दिते अज 5 पुत्र कमाउण वाले ते आंदे नहीं महीना ओदे कर महीना कई एडे बशरम ने मोया मापियां दे कफनां दे भी साफ करदे ने लख लगा 20 हिस्सा पा लो शर्म नहीं आई जिन्ना सारी उम्र तेरे ते लाई गूमूत्र धोते अज तू कफनां दे भी साफ करने वाह करया कर रब्बा मेरे बाबे दी मंजी मेरे बूहे तो उठे मेरी मां दी मंजी मेरे बूहे तो उठे वाह रब्बा तेरे करम नवाजे क्या बाप नूं जिगरे दिते हड्डी मंगया कोई धारी ना देवे इन्हें मरले ना ला दिते एक महीना कराया ना दईए लोकां बर्तन बारन सुटे वाह बाबल मैनू पता यतीम दा मकान किवें बनदा है 22 साल मैं यतीमी कट्टी असी निके निके यतीम होए सा मैनू पता है मकीन दा मकान किवें बनदा है यतीम दे विरासना जी घर किवें बनदा है यतीम स्कूल किवें पढ़दा वे अल्लाह जानदा है लफ्ज़ नोट कर ला ध्यान वार बाबा तेरी शान वाले आओ तेरियां अजमतां ने तू मेरे बाप नूं किहड़ियां शानां दित्तियां जिन्ने बैठे जे बाप दी अजमत ही बड़ी है अल्लाह जानदा एक महीना कदी किराएदार कोले जाके शेर पड़ी एक महीना किराया न दईए लोकां बर्तन बाहर ने सुटे वाह बाबल तेरी शान तो सदके लैंटर पाने दिते लख मंगया कोई धारा ना देवे इन्हें बैंकी ना ला दिते अल्लाह ने दिते मैं सी पाले मैं सारे लाड लडाए जिस शह ते पुत हथ सी रखदा मैं सारे चाला दिते
قسمت والے پتر جڑے باپ دی انگلیاں پھڑ کے دکھانوں تے جاندے نے اللہ نے دتے میں سی پالے میں سارے لاڈ لڈائے جس شہر تے پت ہاتھ سی رکھدا میں سارے چالا دتے بڑھڑا ہویا جس دم بابل اترا منجا بوئے تے ڈایا ٹھنڈ کر کے جد پتر لنگیا تھلے جا پھٹن نو آیا جا پترا سکھی چا وسے اسا لکھیا جو لے پایا جو سوچیا سے تاڑے بارے تسا مول نہیں پایا نے مانو روایا انہیں عرش ہلایا دل پہ ہوتا دکایا انہیں سوہنی پایا پاڑ کھول کے قرآن کہندہ رب رحمان پاڑ کھول کے قرآن کہندہ رب رحمان کہہ کے نبی سلطان فرمان وکرا شان سب دی ہے یار آپ اپنی اور ماپے آندہ شان وکرا وکرا ماپے آندہ شان وکرا جنتیں بولنا تے چلنا سکایا ہے کھلا وقت جنتیں گود کھڑایا ہے تو پویچ تیری چھا بن جاندے نے مکہ تے مدینے والی تھا بن جاندے نے حج مول نہیں پایا منجا بوئے اگے ڈایا راکھی ڈنگران دی بایا ہو تین شرم نہ آیا جنہیں این میں کرایا تین لاڑا بنایا آج کنے بچیاں نے ماں پیوں ڈنگران دی راکھی سوایا ہیں کنے منڈے نے جڑے پیوں چپڑاسی بنا کے سو چلے نتے بچپن بڑھے والے بچپن آ جاندا ہے قرآن کہندا ہے وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا قرآن کہندا ہے بڑھے والے بچپن چ آ جاندے جویں بچپن چ تیرے تے نہ رحم کردا ہے کیا کر اللہ تو انہاں تے وی رحم فرما عرض کرنا چاہ رہا ساؤنڈ منگایا کرانی دونوں تسا مولوی صدے آئی کہ ساؤنڈ بالکل نہ کما ذرا تیان کرے آجے احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والو میرے مدنی تاجدار حلیمہ دے آجدار دا کلمہ پڑھنے والیو ہاں میں تینوں دسا باپ تو بنا کیویں گلاؤں دیئے اے کرسی تو پڑھ دیئے نو پڑھ آج تو باپ دے انشاءاللہ جا کے ہاتھ چمیں گا متھا چمیں گا اوسط و ابواب الجنہ باپ جنت دا درمیانہ دروازہ جنت ماں دے قدمہ تلے بابا جنت دا دروازہ اے کرسی تو پڑھ دی اینو پٹ کہندے نے اینو پٹ کہندے نے ایتھے تیرے بیٹے بیٹیاں کھڑے نہیں عید الفطر دا دینے ایتھے تیرے پانجے بتیجے کھڑے نہیں ادھر والے تیرے کپڑے پھڑ دے سلوٹاں پہندیاں واٹ پہندے نہیں پاپا مجھے 5000 چاہیے پاپا مجھے 10000 چاہیے پاپا مجھے 10000 چاہیے تینوں غصہ نہیں آندا تیرے بٹوے پھول دے تینوں غصہ نہیں آندا اے دو پڑ دے پاسلے تے یتیم کھڑے نے انج ہاتھ بھی نہیں پڑ دے پتہ کتے چھڑکنا وج جاوے اے بازو میرے بابل دا نہیں جے 300 دے میں تے پھر بھی راضی جے 500 دے میں تے پھر بھی راضی جے 1000 دے میں تے پھر بھی راضی انہاں ضد نہیں کیتی مینوں 400 چاہیے انہاں ضد نہیں کیتی مینوں 600 چاہیے انہاں ضد نہیں کیتی مینوں 1100 چاہیے اے کیویں زدہ کرن انہاں نوں پتہ ہے ساڈیاں زدہ پوریاں کرن والا اج مبارک پور دے قبرستان چ جا ستا ہے دن پرا دے بچے یتیم ہون مسجد دا مینار 150 فٹ بنا دینا ہے کدی یتیماں نوں کہہ پتر سکول نہیں چھڑنا ہے میری فیس کون دوے گا پتر اللہ نہ کرے ایتھوں میں گڈی بواں رحیم یار خان جاندیاں گڈی وجے شام نوں لاش کار آوے اے دن میرے جمعہ تے وی آ سکدا ہے اس واسطے تو پتر جا سکول تیری فیس میں دے دیواں گا اللہ جاندا گل بڑی وڈی ہے
ایمان تازہ وے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باواں ویر ویران دے دردے ہوندے ویر ویران دیاں باواں باپ سران دے اے جتنیاں اکھاں رو رہیاں نے اج تیرے دل چ درد بٹا جانا ہے ویر ویران دے دردے ہوندے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں اللہ جاندا ہے ہن لوٹیاں نال نہیں موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ پیارے والوں موڑ دیجے اتھوں کلے ہو گئے جوڑے نے کئیاں ہتھی پتر توڑے نے کئیاں ماں پہ اے پتر ہی نکمے جڑے ماں باپ دیاں قبراں بھول جاندے میں دیکھیا کئی بابیاں نو قبر تے مٹی پارے نے رو رہے ہوندے نے میں کیا بابا کیوں رونا ہے ٹھوڈی نال کونڈی لائی ہوندی ہے گوڈا مودا مار کے پتر دی قبر چ مٹی پارے آئے میں کیا بابا کیوں رونا ہے کھاندا پتر واریاں میریاں سی ملی تو جانا بڈھے باپ دا کفن کھو کے لئی جانا اتھوں کلے ہو گئے جوڑے نے کئیاں ہتھی پتر توڑے نے اوے تینوں تے کدی خواب چ بھی یاد نہ آئے اللہ جاندا عید والے دل تیرے جوڑے ویکھ کے رو پیندے نے تیری جتیاں ویکھ کے رو پیندے نے اے میرے لال دے جوڑے کئیاں ہتھی پتر چھوڑے نے کئیاں ماپیاں پائے بچھوڑے نے ہر یاد قبر دیاں کندانوں رکھ یاد کپن دیاں بندانوں چھڑ جانا ہی زن ہر زندانوں فانی چند دن جگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے اتھو سب مسافر تھی گئے نے نہیں رہنا یار پیاریاں نے ٹہ جانا ہی محل چ باریاں نے اتھے کاواں بسیرا ہے 2 دن دا ہیرا پھیرا ہے میرے ویر مسافر ہو چل رہا اس جادہ کوئی میرا ہے اتھو نظر بچا کے ٹور چلیے تیرا اگے سفر میرا ہے اب ایک قبر دے وادی نو دنیا دے بربادی نو کدی قبرہ چ جایا کر اے بھی نقش جما لیا کر آ قبر میرے دادے دیے آ قبر میرے بابے دیے آ قبر مینوں لوریاں دین والی میری ماں دی اکبر میرا پیار کرنے والے میرے بڑھے باپ دیے ٹیر بٹی دے وہ چہرے نے دے تھلے بس دے کڑے خبران چے سفتانا کے نہ جایا کر سیاستیاں گلاں نہ کریا کر ایدے تھلے پیان ویکیا کر ٹیر مٹی دے وہ چہرے نے ایدے تھلے بس دے کڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے اجڑیاں دا ڈیرائی وہ سنجے محلت ماڑیاں چھڑنے نی چنڈے وچ قبراں جا گڑنے نی کڑی چل دے رک جانی جدوں چابی عمر دی مک جانی نفذہ رہنا حکیماں دے ہاتھ پڑیاں گولی موت والی سینے ٹھوک جانی عرض کرنا چاہ رہا میں سمجھ آوے تے نقشہ تیرے سامنے رکھ دینا میں عرض کرنا چاہ رہا آج ویرا فیصلہ کر لانا تے آنن
ننے ننے معصوم گل نہ لائے عرض کردا میرے کملی والے محبوب عرض کرنا چاہ رہا میں دھیان کریا جے نا ننے ننے معصوم گل نہ لائے نہیں اپنے بابے دے بوئے تے آ رہی ہے اینا چٹیاں داڑیاں نے بزرگاں نوں پوچھیا جے جدوں تیاں اجڑ کے بوئے تے آوندیاں نے ماپے نہ مویاں چونا چوندیاں چوندے نے کھاندے جدی ایک دی دکھی ہوے او دی جد دکھی ہو جاندی ہے تیاں دے دکھ ماپیاں نوں زندہ قبرے پہنچا دیندے کوئی اولاد دا دکھی کوئی مال دا دکھی کوئی قرض دا دکھی کوئی مرض دا دکھی کوئی زہر دکھی کوئی باطن دکھی سارا جگ دکھاں نہ پریا پیا وے لبے کریں گا گل بڑی وڈی ہے ننے ننے معصوم گل نہ لائے اپنے بابے دے بوئے تے آ رہی ہے او میرے لال او میرے جگر دے ٹکڑے میری بٹیا بول بابا حکم ہوتی ہے بڈھی جان دل تے پتھر رکھ کے گل کرن لگاتی ہے جے کمیں تے تیرا حق کر دیواں اے میری صابرہ ماں تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدو چڑھن تیاں نو جوانیاں ماپے دے دے تور بابلا اچا کدی بھی نہیں بابا لگے بولیاں میرے پائی اجمل دیاں بیٹیاں بیٹیاں نے ماں تے ہمیشہ دی پراؤنی بن گئی قبران دی اے بابل دے کرچ بھی پراؤنیاں نے تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدوں چڑھن تیاں نو جوانیاں ماپے دیندے تور بابلا اچا کدی بھی نہیں بابا لگے بولیاں نیوی پا کے اوتھے تور جاندیاں جتھے دیندے تور بابلا دکھڑا دل والا مینوں پتا ہوئے میں ایک دن کر گیا تے میری بیٹی کہندی پاپا یہ جوتا پیچھے اتارو میں من میری تی دانا میں کر کے کیا میری ایمن ایک گل کری دیو پاپا میں نے ابھی سپائی کی جوتا پیچھے اتارو میں گل نہ لا لیتی ہے مینوں پتا ہوئے میں مکان چھڑ جانوں سپائی نہیں کرانگا مینوں پتا ہوئے میں دکان چھڑ جانی ہے میں سپائی نہیں کرانگا پر تیاں بھی انمول رشتہ ہوئے پتا بابل دا ویڑا چھڑ جانا ہے ہر بابل دے ویڑے روز صاف کر دیاں نے بابل دے کمرے نیت صاف کر دیاں نے اللہ جان دا گل پڑھی وڈی ہے جے پلے بننے تے بیڑا پار اللہ جہان دا توانا پترو گوٹھے لوالو کتے کڑیاں حصے نہ لے جن ایڈیاں جو تینوں بیٹیاں پیڑیاں لگ دیاں دی جمدیاں نو کسے ٹوئے چناپ دینداؤ جمدیاں نو کسے نہر چروڑ دینداؤ نہ کچھ دینا پہنا نہ لینا پہنداؤ پر ایک میری گل یاد کر لی پوت کا پوت ہو جاندے میں تیاں ماں پیاں دیاں بیماریاں سامنے دیاں نے تیاں ماں پیاں دے جنازے سامنے دیاں نے پتر 2 منٹ روندے تے چپ کر جاندے ایتھوں ٹیلی فون آویتی ہے تیرا بابل اللہ نو پیارا ہو گیا ہے رات ہی ملتانوں تر پیندیاں نے رات ہی ریاست چ تر پیندیاں نے آ تیرا آمد پر دور تے نہیں رات ہی تر پیندیاں نے سارا کڈی چپ آوے تیاں روندیاں ہوندیاں نے ایڈے درد نہ روندیاں نے گلیاں دے کاکھڑوا دیندیاں نے وے بابل ساڈا چڑیاں دا چمبا اسی ہڈ پھڈ جانا وے بابل تیرنا تے ساڈیاں بہاراں واسطیاں سی تیرنا تے ساڈے پیکے واسطے سی تیرے ہوندیاں کوئی نہ پوچھے تیرے مویاں سانوں کون پوچھے پر ایک میری گل یاد کر لی پتر یتیم ہون رول کھل کے بھی پڑ جاندے نے پتر یتیم ہون لوکاں دے پانڈے مانج کے بھی پڑ جاندے اصل چ تیاں یتیم ہوندیاں نے جڑیاں براواں دے بویاں دیاں محتاج ہو جاندیاں نے ممی بیٹیاں لا تمہیں بیٹیاں لائیں دعا کریا کر ربا جتیاں دیویں بوئے اٹھا کے جان دی تفیق دیویں ایتے ایک میری لکھلا جدن تیری مبارک پر چمنجی ترنی ہے ادن ایک کانی میں نالی مک جانی ہے تیریاں شرادیاں تیاں تیرے کر دیاں مالک نہیں رہنیاں تیریاں نواں دیاں نوکر بن جانیاں نے اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا اما
مہرانیے بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر دھیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر دھیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڈ سی ماں دے ساواں نال تیرا کرما چنگا لگدا تیرے سونے شاواں نال اوہ ویڑا تے اوہ ویرے اوہ تیریاں جائیاں نے تیرے ویڑے وچ کھیڈن والیاں ہویاں اج پرائیاں نے بھابیاں ویکھ کے مکھ چا موڑے ویراں کوریاں پائیاں نے تیرے ویڑے نو سامن والیاں اج نبی اج آئیاں نے اج روندیاں تیریاں جائیاں کر آ جا ہمارا عیداں تے شبراتاں آ کے سب نے بولیاں پائیاں ویکھنی ساڈیاں عیداں تیریاں کیوں نہیں دایاں وکھانی تیریاں عیداں میں اج عید وکھاواں آ جانی مہرانیے اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا امرانیے واہ دنیا دیا سونے ربا ایک ہی کھیڈ رچائیو کتھے میریاں جائیاں جمیاں کتھے واگ پھڑائیو جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے ماسیاں پپیاں تائیاں چھڑ کے ڈولی دے وچ پی گئیاں وے بابل میریاں عیداں تیرے نال رہ گئیاں بابل میریاں ریجاں تیرے نال رہ گئیاں لکھیا نصیباں دا جا میری جولی پہ گئیاں قرآن کہندا کل نفس ذائقۃ الموت انما توفون اجورکم یوم القیامہ ومن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور ولمن خاف مقام ربہ جنتان یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون قرآن کہندا پیا لوگو توجہ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا بیٹیاں نو تیرے نال بہارے تیرے نال ساز پر میں پنڈاں تے شہراں چ مولوی وی گرک دے ویکھے عوام وی گرک دی ویکھی مولوی شیط نہیں ہوندی جنازے تے کہن مسجد چ کہن جڑا تیاں دا حق نہیں ماردا ڈاکو اے ظالم اے ڈاکو تے ظالم دی اللہ نال جنگ شروع ہو جاندی ہے عرض کر رہا چاہ رہا سو مسلمان بھائیوں امام الانبیاء دا کلمہ پڑھوا لیو جڑی میں بات سمجھا رہا سا اللہ جاندا جڑا بیٹیاں دا حق ماردا ذرا دوستا بات سمجھانا چاہ رہا میں باپ نال تے بیٹیاں دا جہان واسدا ہے تے جے باپ ہی پاپی تے ظالم بن جاوے تے تھیاں نو کون پوچھے گا ذرا دھیان کری نا اللہ جاندا ذرا دھیان کری نا نشہرہ ورکان دے اندر لا گجرا والے دا واقعہ
یہ بابا پہنچ ہو گیا یہ جنازے میں بڑے لوگ شامل نے ایک بابا کڑا ہو گیا کہندا لوگوں میں 12 لاکھ روپیہ لینا یہ پتر بھی چپ نے یہ بھرا بھی چپ نے رشتے دار بھی چپ نے میری بیٹی نو پتہ لگا آندھی میں میرے بابل دیا بیلیاں قرضہ میں اتار دانگے میں تو بابل دی منجی ویکھی نہ جاوے کھاندا نہیں مینوں ابھی چاہیے انہیں کناں دیاں ڈنڈیاں اتار دیتیاں ہتھاں دے بریسلٹ اتار دیتے انہیں ہتھاں دے کڑے اتار دیتے کھاندی لے وے میرے بابل دیا بیلیاں ابھی تینے جوگی میں قرضہ میں اتار دوانگے بابا اچھی اچھی رون لگ پہ آؤ کھاندا لوگوں میں 12 لاکھ لینا نہیں میں 12 لاکھ دینا آیا میں مر لگیا کیا گیا سی میری مانت میرے وارثانوں دیوی میرے خیر خواہانوں دیوی جے میں کہندا میں 12 لاکھ دینا آیا ہے یہ پترا آکھنا سی میں وارث ہے بھراواں آکھنا سی میں وارث ہے پر اج پتہ لگا ہے تیاں کار ماپیاں نے رحمتاں ہوندیاں ماپیاں نو دکھ آوے بک بک نے روندیاں ماپیاں دا دکھ سن راحت تر پیندیاں توے اتے روٹی ہوے روٹی پھل جاندیاں اللہ جاندا میں بیٹیاں دے احساس ویکھنے پتر آندے نے سانو جتوں مرضی لیا کے دے پتر جیباں پھول لیندے تیاں جڑے لیا کے اگے رکھ دیندیاں بابل اینے کو میرے کل جڑے پیر اے پتراں تے بیٹیاں چا فرق بیٹا بیٹھ جاؤ پترو بیٹھ جاؤ نیچے گفتگو سنیا کرو عرض کرنا چاہ رہے ہیں راتیان میرے ول امام الانبیاء دا کلمہ پڑھنوا لیو آو عزیزان من میں عرض کرنا چاہ رہے ہیں آج تو بعد بیٹیاں دا خیر خواہ بن جاؤ ننے ننے معصوم گل نہ لائے نہیں اپنے بابے دے بوئے تیاری ہے ہو میرے لال ہو میرے جگر دے ٹکڑے ابو جی ابو جی ابو جی ہو میرے لال ہو میرے جگر دے ٹکڑے بول بٹیا بولتے سی بابا حکم ہوئے تیئے مڈی جان دل تے پتھر رکھ کے گل کرن لگاتی ہے میرے کول تے اپنا ڈنگ نہیں ٹپ داؤ آ تیرے بچیاں دی پنڈ کیویں چکاں گا جے کمیں تے تیرا حق کر دیواں اے میری صابرہ ماں اے میری تتڑی ماں اے میری دکھیار ماں دی بابا میں حق نہیں کرنا آ میرے ننے ننے معصوم رول جان گے آ میریاں تیاں رول جان گیاں انہاں دے سر تے جوانی کٹاں گی کل جوان ہون گے باں بیلی بن جان گے پر اس میری تتڑی ماں نو پتہ ہی نہیں دی پتر جوانوں کے پنگی پوستی نکلان گے پتر جوانوں کے رن مریض نکلان گے ہر آندے نہیں اگر باپ مر جے ماما محنتاں کر کے بچے پال لیندیاں نے اگر باپ مر جے ماما چرخے کت کے بچے پال لیندیاں نے اگر باپ مر جے ماما نرمے چوک کے بچے پال لیندیاں نے اگر باپ مر جے ماما تھاپیاں تھپ کے بچے پال لیندیاں نے اینا کھانے میں کیا ہے تینوں لگی ہوئے تے خبر ہوئے اگر باپ مر جائے ماما شریکان دے برتن صاحب کر کے بچے پال لیندیاں نے اگر ماں مر جائے اولاد شریکان دے بوئے تے رول جاتی ہے مر جان جلا دیا ماما سن دیندہ کہن پیار اگر ستیلیاں ماما لوگوں میں ویکیا عید والے دن پترانوں نوے کپڑے پوا کے آپ لوگاں دے پانڈے مانجن تر پیندیاں نے مر جان جنہاں دیاں ماواں سن دیندا کون پیار تر جان جنہاں دیاں ماواں سن دیندا کون دوا اگر ستیلیاں ماواں سکیاں لا پیار دیون سکیاں نو روے کون سنا بچیاں نو کچھ جڑے باہر دے ملک گئے میرے کملی والے نو اپنی ماں دا چھوڑا یاد آ گیا حضور مقام ابوا تے کھڑے نہیں مٹی کدی دائیں کر دے کدی بائیں کر دے سیدہ فاطمہ تو زہرا ڈولے پیریاں نہیں میرے نبی کریم دی بیٹی ڈولے پیریاں نہیں سیدہ
دی میں سلمہ فرماندیاں لے نہیں میری دھی فاطمہ میں تینوں تیری ماں ختیجہ جیسا پیار نہیں دے سکتی ادھر سجدہ دیاں سائیں نکل گئیاں حملی والے گالا لایا فرمایا فاطمہ نہ رو بابا میں رواں کیوں نہ اج ڈولے پان والا ویر بھی کوئی نہیں ماں بھی کوئی نہیں ادھر کملی والے فرمایا بیٹی گھبرانا نہیں جدوں ماں دے پیار دی لوڑ ہوئے گی میں ماں جیسا پیار دواں گا جدوں مامیاں دے پیار دی لوڑ ہوئے گی میں مامیاں جیسا پیار دواں گا کملی والے نے گل نہ لایا میرے کملی والے ماں دی جدائی یاد آ گئی اپنی ماں دا چھوڑا یاد آ گیا میں من کملی والے محبوب دی دائی نال مکہ میں ابوا مکہ بھی دور مدینہ بھی دور ویڈو بدر تو 30 کلومیٹر سیر تے وچکار کملی والے دی ماں کھڑی ہے نیو میں من انو بابے والا پیار دے وی انو پہلا والا پیار دے وی نیامنا ذرا حوصلہ کر نیو میں من انج لگدائی جویں محمد نو جنجے لے کے چھڑیا نہیں چھانا نیامنا ذرا حوصلہ رکھ نیو میں من انو بابے والا پیار دے وی انو پہلا والا پیار دے وی جویں ماواں اج ترن لگیاں کہدیاں نہیں وے پترو میری تیاں لی بوئے کھلے رکھیا جائے میرے چھوٹیاں نو خیال رکھیا جائے فرمانی امین انو کنا لگ کر لا دوی انو ماں یاد آن دوی انو ماں جیسا پیار دوی انو باپ جیسا پیار دوی نیامنا ذرا حوصلہ کر نیو میں ماوا باج ہلیرے ہندائی ماوا باج پچر جا دئی پھر محمد نو کنا لگ کرو فرمانی میں ہنو کنا لگ کرو دوی ہنو ماں یاد آن دوی ہنو ماں جیسا پیار دوی نیامنا ذرا حوصلہ کر نیو میں ماما باج ہنیری ہندائی تیرے میرے کملی والے محبوب دی عمر 6 سال دی ہے میرے کملی والے ماں دے کلے جانا لگے اب میں رون دی کیا ہوئے آدھی وے یتیماں میرا رونا کڑی دی کڑی تیرا رونا ساری عمران دائی میں تے سوچیا دی تینو عبداللہ لے پیار دوانی 5 سال حلیمہ کل کٹ آیا ہوئے میں تے جمن دی پکی وے پترو سچے کھبے ویک دیئے اما کیوں ویک دیئے نارل لیا جمعہ امیر بھی کوئی نہیں فین بھی کوئی نہیں کدے ہاتھ محمد دی باندے نیو میں من دیرے آوی میں تے سوچیا جی عرب ویکھے گا میں محمد کریم صلی اللہ علیہ وسلم جنجلہ کے چڑھاں گی پر ذرا گل بڑی وڈی کرنا چاہ رہے میرے کملی والے محبوب دی ماں جب اللہ نو پیاریاں دی لائے پتر اگے بابا نہیں تکیا اجی اماں بھی ٹھوری چھلی ہے میرے کملی والے محبوب دی ماں لے پتر حوالے رب دے میں لے 4 دنوں دے اس دن عید مبارک ہو سی جس دن پیر ملان دے لے پتر حوالے رب دے لمبی پئی جدائی ہونی ملنے دی امید اسانو روز قیامت آئی میرے نبی آندے اماں کاش زندہ ہوندی تے ویکھ دی تیرے پتر نو اللہ نے کائنات دیاں سرداریاں دے دتیاں نے بہت یاد میرے سر دی ٹھنڈی چھانا میری جنت میری ماں کلیاں چھڑ کے ٹر گئی کیوں رس گئی میری ماں مینو دس جاندی کوئی تھا تینو لب لیندا میں ماں وہ بن ماں دے کنے درد ونڈاونا ایویں کنڈا کھڑکیا کنے لاؤنا ہے جاؤ جا کوا ہے میرا لا پانا ٹر
ٹر جاون ایک وار ماوا آندیاں نہیں ایک دن مدنی ماں دا وچھوڑا پینا ہے ہاپے ڈگنا ہاپے اٹھنا پھیلا ہے پت بسم اللہ میرا پت بسم اللہ پھر صداواں آندیاں نہیں رس جاون ایک وار ماوا آندیاں نہیں ایک دن مدنی ماں دا وچھوڑا پینا ہے آپے ڈگنا آپے اٹھنا پینا ہے پت بسم اللہ میرا پت بسم اللہ پھر صداواں آندیاں نہیں ٹر جاون ایک وار ماوا آندیاں نہیں سب کہندے نے ماں سن ماں تو وقت کدے نہ ہوئے اج جدوں گل کفنی پائی ہو کے پر روئے کی سوچیا سی کی ہویا ہن کس نو دوش دیاں دس کتھوں لباں گے تینوں ماں ہن کتھوں لباں گے بھرا قبر چلاونے سوکھے نے بھੈਣਾਂ قبر چلاونیاں سوکھیاں نے پر جنہاں ہتھاں تے لوڑیاں نہیں آن اس ماں نوں کفن دیاں 3 بنداں چ بند کر کے جدوں پتر قبر چ اتار دینے یا پتر جاندا یا رب جاندا ہے ماں جنے کدی مینوں مٹی لگن نہیں دتی اج میں کیویں مٹھ پر کے پاواں مائی باپ نپنے بڑے اوکھے نے جدوں مٹھ مٹی دی پتر پر دینے لا جاندا بھرا کہندے ٹائم بدلا فرجائیاں کہندیاں اسی تیریاں نوکر نہیں لگیاں جڑی راتاں نوں کنڈے کھول دی سی اج مبارک پور دے قبرستان چ جا ستی ہے اودن پھر پتر آندے نے لے مائے ایسا ویڑا ونڈیا لے مائے سویڑا ونڈیا ہے خوشیاں دا کھیڑا ونڈیا کھیت بنا ایسا سارا ونڈیا گھر بھی ونڈ لے کھیت بھی ونڈ لئی ہر تھان دس کیویں ونڈاں گے تیرا پیار دس کیویں ونڈاں گے ماں پیاری ماں میری ماں اینی تو جنت ساڈی تیرے نال پریت سی ڈاڈی جدوں دا کیتا ای پردہ ساتھوں خوش کی ٹھنڈی چھاں دس کتھوں لباں گے تینوں ماں دس کتھوں لباں گے اللہ جاندا تے آن کرے آجے حاضرہ دیکھنا دی سنت میرے کملی والے نو ماننے والوں آئیں گی کیڑی رتے نیمائیں آئیں گی کیڑی رتے ماں میری نے باغ لگایا پر مشکا پانی لگایا اج پکے انگوراں دے گچھے نیمائیں آئیں گی کیڑی رتے ماں پتانا ساتھ انوکا پچلا پا ہمیں سارے لوکا ماں بنا کوئی نہ پوچھے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسول النبی الکریم یا رحمان یا سلام یا جبار یا قہار یا قاضی الحاجات یا المشکلات اللہم اغفر لہم ورحمہم واپہی واقوانہم انکا انت الغفور الرحیم اے اللہ قرض داروں کے قرض دور فرما میرے بھائی خورشید صاحب تیرے پاس آگے شیخ صاحب اللہ ان بچوں نے بڑی محنت سے پروگرام کیا ان کے بزرگ کو جنت میں اللہ مقام عطا فرما
سب بھائیوں کے کاروبار میں برکت فرما، اے میرے مولا کریم قرض داروں کے قرض دور فرما، اللہ مرض داروں کی مرض دور فرما، مولا جو میں نے بیان کیا ہمارے دلوں میں ایک دوسرے کا درد پیدا فرما، اللہ جن کی بیٹیوں کے رشتے نہیں ہوتے بہتر اسباب پیدا فرما، اے میرے لاجپال مالک جن کی دعا کرنے والا کوئی نہ رہا ان کی قبروں کے نشان مٹ گئے تو ان کی قبروں کو بھی جنت کا باغ بنا، میرے مولا ملک پاکستان کی خیر فرما، پاکستان کے تمام اداروں کی خیر فرما، عالم اسلام کے مسلمانوں کی خیر فرما، اللہم اشفینا فإنک خیر الشافعین، اللہ بیماروں کو شفاء کاملہ عطا فرما، اللہم اہدنا ونجنا من القوم الظالمین، اللہم ارحمنا فإنک خیر الراحمین، اللہم افتح لنا فإنک خیر الفاتحین، اللہم انظرنا فإنک خیر الناظرین، اللہم اشفینا فإنک خیر الشافعین، اے میرے مولا جتنے بیٹھے ہیں سب کا خاتمہ بالایمان فرما، اللہ شوگر کے مریض، ہیپاٹائٹس، یرکان، بلڈ پریشر، کڈنی، ہارٹ، اللہ ان مرضوں سے محفوظ فرما، ہر مسلمان کو صحت والی ایمان والی زندگی عطا فرما، اللہ یہ بزرگوں کو کسی کا محتاج نہ کرنا، ہر نوجوان کو اپنا روزگار عطا فرما، اللہ مرنے سے پہلے مرنے کی فکر نصیب فرما، صلی اللہ علیہ وسلم۔